اسلام اللہ تبارک و تعالی دی بابرکت کلام وچوں ایک آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ اللہ کریم اس آیت کریمہ دا صحیح مفہوم بیان کرنے دی توفیق عطا فرماوے۔ رب ذوالجلال اساں سارے مسلماناں نوں اپنی بابرکت کلام نوں سمجھ کے عمل کرنے دی بھی توفیق عطا فرماوے۔ قرآن کریم دی اس آیت کریمہ وچ جمعے دا تذکرہ اللہ کریم نے فرمایا ہے۔ جمعہ ایک روایتی ہے کہ جمعہ مومنہ دی عید ہے، اور فرمایا جمعہ فقراء دی حج دے برابر ثواب رکھتا ہے۔ جڑے لوگ حج نہیں کر سکتے اگر او جمعے دی نماز پڑھ دیں تو اللہ کریم انہوں حج دا ثواب بھی عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے جمعے دا دن خاص طور تے بطور عبادت مسلمانوں عطا فرمایا ہے۔ بخاری شریف دی حدیث ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ یہودی اور نصرانیہ نے اس عبادت دے دن وچ اختلاف کیتا تے اللہ نے سانو ہدایت عطا فرمائی۔ حضور نے فرمایا اساں جمعے دے دن نو عبادت کردے ہاں، جبکہ یہودی ہفتے دے دن نو عبادت کردے اور عیسائی اتوار دے دن نو عبادت کردے۔ ساڈے واسطے اللہ تعالیٰ نے جمعے دی نماز ساڈے اتے فرض کیتی، اور اس جمعے دا مقصد یہ ہے کہ جڑے لوگ ہفتہ اپنی زندگی دیاں مشغولیات وچ رہندے او جمعے دے دن نو آ کے تے اپنے دین دیاں کچھ گلاں سکھ لویں، اپنے دین دی سمجھ حاصل کر لویں۔ جمعے دا مقصد یہ ہے تاکہ، لیکن اج اساں مسلمان اس حکمت تو فارغ ہو گئے ہاں، اس حکمت تو چھوڑ بیٹھے ہاں۔ مقتدی اس ویلے پہنچ دیں جس ویلے امام عربی خطبہ پڑھ رہے ہو، نہ انہوں نے اس خطبے دی سمجھ ہوندی ہے، نہ انہوں نے پتہ چلتا ہے، بس وہ خطبہ سنیا، نماز پڑھی، فارغ ہو گیا، اسی سمجھدے ہاں اساں نماز جمعہ پڑھے آئے۔ نماز جمعہ پڑھے آ لیکن جمعے دی جڑی حکمت ہے اس دوتے اسی عمل پیرا نہ ہو سکے۔ اسے واسطے بخاری شریف دی حدیث ہے، حضور علیہ الصلوۃ والسلام نے جمعے دے دن نو جلدی آنے والیاں واسطے فضیلت بیان فرمائی۔ ایک حدیث پاک وچ آندا ہے کہ جڑے لوگ جمعے دیاں پہلیاں صفاں وچ بیٹھے ہوندے نا، انہاں دی مثال اس طرح جس طرح فرشتاں دی مثال ہو۔ اتنا ثواب بیان فرمایا تاکہ لوگ جلدی آ کے تے پہلی صف وچ باندھن۔ ویسے بھی پہلی صف دا بہت زیادہ ثواب بیان فرمایا حضور علیہ الصلوۃ والسلام نے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ اگر لوگاں نوں پہلی صف دے بارے ثواب معلوم ہو ونجے آنا تا لوگ قرآن اندازی کر دے کہ کس بندے پہلی صف وچ بانا ہے۔ یعنی اتنا ثواب ہے، لوگ آپس وچ جھگڑ دے اور پھر وہ قرے ڈال دے، قرآن اندازی کر دے کہ جدہ نام نکل سی وہ پہلی صف وچ بس۔ تو اسی طرح حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے نماز جمعہ دے اتے پہلے آنے والا واسطے ایک بہت بڑی فضیلت بیان فرمائی۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ جمعے دے دن نو پہلے نماز پڑھنے واسطے آندا ہے، جس ویلے نماز جمعہ دی اذان ہوندی نا،
حکم ہے کہ تسی اپنے زندگی دے کاروبار چھوڑ دو، زندگی دے سارے معاملات چھوڑ دو۔ ایک قرآن دی آیت وچ یہ ارشاد فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، اذا نودی للصلاۃ، جس ویلے نماز دی آزان ہوئے، جس وقت نماز دی جمعے دی نماز دی آزان ہوئے، فَاسْعَوْا إِلَىٰ ذِكْرِ اللَّهِ، تے تسی اللہ دے ذکر دی طرف چلو، یعنی دنیا دے سارے معاملات چھوڑ دیو۔ اور خصوصی طور پہ فرمایا وَذَرُوا الْبَيْعَ، فرمایا خرید و فروخت ترک کر دو۔ خرید و فروخت چونکہ لوگ زیادہ اس وچ مشغول ہوندے، اس واسطے اللہ کریم نے ایدہ خصوصی ذکر فرمایا وَذَرُوا الْبَيْعَ، فرمایا خرید و فروخت چھوڑ دیو اور اللہ دے ذکر دی طرف آ جاؤ۔ فرمایا ذالکم خیر لکم، فرمایا اے تھوڑے واسطے بہتر ہے، ان کنتم تعلمون، اگر تسا اس حقیقت تو سمجھو کہ جمعے دے دن نو پہلے آنا، جمعے دے دن نو اللہ تعالیٰ دی بارگاہ وچ حاضر ہونا، جس ویلے جمعے دی آزان ہوندی ہے، فرشتے مسجد دے دروازوں تے کھڑے ہوندے، حدیث پاک ہے فرشتے مسجد دے دروازوں تے کھڑے ہوئے ہیں، انہاں دے ہاتھ وچ رجسٹر ہوندے، کلمہ ہوندیاں، او جڑا بندہ پہلے آندا ہے او دا او ثواب لکھ دین۔ حضور نے ارشاد فرمایا جڑا بندہ پہلے آندا ہے اللہ تعالیٰ اس نو نماز جمعہ دا بھی ثواب عطا فرما دین اور ایک اٹھ دی قربانی دا بھی ثواب عطا فرما۔ یہ حضور نے اسے واسطے فضیلتہ بیان فرمائیاں کہ لوگ وقت تے آ کے تے جمعے دی گفتگو سنیں، دین دے مسائل سنیں، اسے واسطے یہ سارا اہتمام کیتا گیا۔ حضور نے فرمایا جڑا بندہ دوسری گھڑی وچ آندا ہے اللہ تعالیٰ اس نو نماز جمعے دا ثواب بھی عطا فرما دین اور نال اس نو ایک گاں دی قربانی دا ثواب بھی عطا فرما دین۔ جو بندہ لیٹ ہوندا ویندا ہے جمعے دی نماز واسطے او دا ثواب اتنا ہی کم ہوندا ویندا ہے، حتیٰ کہ آخر تے فرمایا کہ جڑا لیٹ آندا ہے اس نو مرغی دے انڈے دا ثواب ملدا ہے، اور جس ویلے امام خطبہ شروع کر دیندا ہے فرشتے بقیہ زیادہ ثواب لکھنا بند کر دیندے، او رجسٹر بند کر کے تے او بھی جمعے دا خطبہ سننا شروع کر دیندے۔ اس واسطے ترغیب دیتی گئی مسلماناں نو کہ تساں وقت تے آ کے تے دین دیاں گلاں جمعے دے دن نو سکھو۔ الحمدللہ ساڈی کوشش ہوندی ہے کہ جمعے دے دن نو مسلماناں نو کوئی نہ کوئی دین دی گل دسیے، دین دی بارے رہنمائی کریے۔ اس واسطے برادران اسلام کوشش کیتی کرو کہ جمعے دے دن نو اپنے سارے کماں تو آزان تو پہلے ہی بندے نو فارغ ہونا چاہیے تاکہ آزان ملے تو جیویں قرآن دا حکم ہے یا ایھا الذین آمنو، اتھے مسلماناں نو خاص کر کے اللہ خطاب فرمایا، شان فرمایا اذا نودی للصلاۃ، جس ویلے نماز جمعہ دی آزان ہوئے، نماز جمعہ دی آزان ہوئے می یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ، تے اللہ دے ذکر دی طرف آؤ، اللہ دی یاد دی طرف آؤ۔ فرمایا وَذَرُوا الْبَيْعَ، اور خرید و فروخت چھوڑ دیو۔ اسی آزان بھی ہو جاندی ہے اور اس تو بعد بھی اسی خرید و فروخت کردے رہنے ہاں، اپنے دنیا دے معاملات کردے رہنے ہاں۔ حالانکہ علماء نے لکھیا ہے کہ جمعے دی آزان تو بعد جیڑی خرید و فروخت کیتی ویندی ہے وہ مکروہ ہوندی ہے، اور مکروہ تحریمی ہوندی ہے، یعنی حرام دے قریب ہوندی ہے۔ جیڑا کام جمعے دی آزان تو بعد اگر خرید و فروخت کیتی ویندی ہے وہ صرف عام مکروہ نہیں ہویا، فرمایا مکروہ تحریمی ہوندا ہے، حرام دے قریب وہ عمل ہوندا ہے۔ اس واسطے اللہ کریم سانو نماز جمعہ دی وقت دے اتے تیاری کرنے دی توفیق عطا فرمائے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ارشاد پاک ہے جڑا خوش نصیب جمعے دے دن نو غسل کردا ہے، دیکھو کتنی
صفائی دا بھی اہتمام دا بھی ذکر کر دیتا گیا کہ جمعے دے دن نو تساں غسل کرنا ہے، اچھا لباس پانا ہے، اگر خوشبو میسر ہوئے تے خوشبو استعمال کرو، اور پھر تسی آ کے مسجد وچ آ کے تے نماز پڑھو اور خاموشی دے نال تسی خطبہ سن دے ہو۔ اللہ کریم پچھلے جمعے تو لے کے اس جمعے تک انسان دے کولوں جتنیاں خطائے صغیرہ ہوندیاں چھوٹے گناہ ہوندے اللہ سارے معاف فرما دیتا ہے۔ یعنی اتنی فضیلت جمعے دے دن دی ہے، لیکن اساں لوگ غفلت دا اساں صرف فارمیلٹی پوری کرنے واسطے بھئی آیا 2 رکعت نماز پڑھی تے پھر واپس چلا گیا، نہیں، جمعے دا جڑی حکمت ہے وہ یہ ہے کہ تسی وقت نال آ کے تے دین دی کوئی گل سکھو، دین نو سمجھنے دی کوشش کرو، تو اللہ تبارک و تعالی سانو اپنے دین نو سمجھنے دی توفیق عطا فرماوے، اور پھر نال نال اللہ تعالیٰ اس تے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ تو قرآن نے ارشاد فرمایا جس ویلے جمعے دی آزان ہوئے تے سارے معاملات چھوڑ دیتے کرو۔ میں گزارش کرتا رہنا کہ صحابہ کرام رضوان اللہ اجمعین اس اللہ دے محبوب دے حکم تے کتنا عمل فرماندے ہن، قرآن دے حکم تے کتنا عمل کردے ہن۔ حضرت امام غزالی علیہ رحمت لکھا ہے کہ اگر کوئی شخص لوہاراں والا کام کردا ہے تے لوہے دے اوتے اپنا ہتھوڑا ماردا پیا ہوندا ہے، لے سر ہتھوڑے نو اوتے اٹھاندا ہے تے اذان دی آواز اگر کان وچ آ جاوے تے او ہتھوڑا زمین تے رکھ دیندا ہے، لوہے تے نہیں ماردا، ہن آدا ہے اللہ دا بلاوا آ گیا ہے، دنیا دا کام نہیں کرنا، میں رب کریم دی بارگاہ وچ حاضر ہوں۔ یہ حقیقت وچ مسلمانی ہے۔ اسی طریقے دے نال اگر امام غزالی علیہ رحمت لکھے کہ اگر کوئی شخص اگر اپنی گھا دی گڈڑی بندا پہ ہے نا تے اس جے گڑ دینی آئی تے گڑ تو پہلے ہی آزان دی آواز کان چ آ گئی ہے، اس اٹھے وہ گڑ چھوڑ دیتی، پہلے نماز ادا کیتی، بعد چ آ کے وہ گڑ بتی۔ اے اصل بھی شوق ہے نماز دا۔ تو اللہ تبارک و تعالی اسانو نماز جمعہ دا اہتمام کرنے دی توفیق عطا فرمائے۔ کوشش کیتی کرو کہ پہلی آزان تو پہلے ہی سارے معاملات دنیا دے مکمل کر کے جو ہی آزان دی آواز سنو اللہ دی بارگاہ وچ حاضر ہو جاؤ، اللہ دا ذکر کرو، اللہ تعالیٰ دے محبوب دا کلام سنو، قرآن کریم سنو، اور اس دے اوتے اللہ تعالیٰ اسا سارے پھر عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ قرآن نے تھوڑا جہا وقت آکھیا کہ تسی میرے واسطے کڈو جمعے والے دہاڑے خصوصی طور تے، ذکر فرمایا نماز جمعے دی آزان ہوئے دنیا دے معاملات چھوڑ دیو، خرید و فروخت چھوڑ دیو، اللہ دے ذکر دی طرف آئے۔ پھر جس ویلے تسی نماز پڑھ لو، جس وقت نماز تو فارغ ہو جاؤ، پھر اسلام نے آکھا کہ تسی اپنا کاروبار کھول لو۔ پھر لیکن اساں اتنے حریص ہو گئے ہیں دنیا وچ کہ جڑا قرآن نے حکم فرمایا کہ آزان تو بعد کاروبار نہیں کرنا، اسی سمجھتے ہیں شاید اسے وقت وچ بھی نفع ہے، اس وچ نفع نہیں ہو سکتا۔ قرآن علماء نے لکھا ہے کہ آزان تو بعد کاروبار کرنا مکروہ تحریمی ہے، حرام دے قریب ہے۔ اس واسطے مسلمانوں چاہیے کہ وہ اپنے کاروبار آزان سندیاں ہی بند کر دیتے کریں جمعے والے دیہاڑے، اور اس تو بعد اللہ تعالیٰ دے ذکر دی طرف آ جائے گا۔ اور جس ویلے نماز جمعہ پڑھ لو تو قرآن نے یہ نہیں آکھیا کہ بس اس تو بعد تسی مکمل چھٹی کر کے گھر بہ جاؤ، نہیں، فرمایا وَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ، جس ویلے نماز مکمل کر لو فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ، پھر تسی زمین دے اوتے پھیل جاؤ، اور فرمایا زمین دے اوتے پھیل کے وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ، اور اللہ دا فضل تلاش کرو۔ اللہ دے فضل تو مراد علماء فرمائے رزق تلاش کرو، رزق تلاش کرو، یعنی پھر تسی اپنا کاروبار کھول لو، پھر اپنا دکان کھول لو، پھر تسی اپنی ریڑھی لا لو، پھر کوئی عرض نہیں۔ تھوڑا جہاں وقت فرمایا میرے دین واسطے تسی کڈو، دین نو سمجھنے واسطے کچھ وقت کڈو، اور پھر جس ویلے نماز جمعہ ہو جاوے تو پھر تسی اللہ تعالیٰ دا فضل تلاش کرو، اللہ دا ذکر، اللہ تعالیٰ دی یاد کرو، اور فرمایا وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا
اللہ تعالیٰ دا ذکر کثرت دے نال کیتا کرو، اللہ تعالیٰ دا ذکر کثرت دے نال کیتا کرو، لعلکم تفلحون، اللہ دا ذکر تسی جس ویلے کثرت دے نال کرنا ہے، اور خصوصاً جمعے دا دن اگر تسی نماز جمعہ واسطے پہلے غسل فرما لیندے ہو، پہلے تیاری کر لیندے ہو، اذان ہوندیاں ہی مسجد وچ آ کے بیٹھ جاندے ہو، ذکر اذکار کردے ہو، اللہ دے نام دی تسبیح پڑھدے ہو، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اُتے درود پاک پڑھدے ہو، اللہ فرما رہا ہے لعلکم تفلحون، تاکہ تساں دنیا وچ بھی کامیاب ہو جاؤ تے آخرت وچ کامیاب ہو جاؤ۔ کتنی بڑی رہنمائی فرما دیتی کہ اگر تسی کامیابی چاہتے ہو کہ میری دنیا بھی خیر ہو جاوے، میری آخرت بھی خیر ہو بنجے، تو پھر ادھر طریقہ یہ ہے کہ تسی اللہ دا ذکر کثرت دے نال کیتا کرو، اللہ نو یاد کیتا کرو، اللہ تھانو دنیا وچ بھی کامیابی تے آخرت وچ بھی کامیابی عطا فرمائے۔ اور فرمایا وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا، چونکہ جمعے دے دن نو کاروبار تے ہوندے ہیں، اگے بھی حضور دے زمانے وچ بھی ہوندے ہیں، اج بھی ہوندے ہیں، اور اسی آج اتنے مشغول ہو گئے ہاں کہ اپنے کاروبار وچ بیٹھے رہنے ہیں، نہ سانو آزان دا خیال ہوندا، نہ سانو نماز جمعہ دا خیال ہوندا، بس جلدی جلدی آئے، دو فرض پڑھے تے واپس چلے گئے۔ جمعے دی اے حکمت نہیں بیان کیتی گئی۔ اللہ کریم نے فرمایا وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا، حضور خطبہ دیندے پیان مسجد نبوی وچ، اسلام دا بالکل ابتدائی دور ہے تے قحط بھی پہ ہویا آئی، خوراک دے وچ قحط آئی، مل نہیں رہی خوراک، حضور خطبہ ارشاد فرما رہے تے ادو نکارا وج گیا کہ قافلہ آ گیا جڑا کھانے پینے دا سامان لے کے، تو بہت سارے صحابہ کرام جڑے مسجد وچ بیٹھے ہیں نا، انہاں جس ویلے اس قافلے دی آمد دی آواز سنی تو وہ سارے اٹھ کے چلے گئے۔ حدیث پاک جاندہ صرف 12 صحابہ حضور دے کول بیٹھے رہے۔ قرآن نے فرمایا وَإِذَا رَأَوْا تِجَارَةً، جس ویلے انہاں تجارت ویکھی، او لہون یا کھیل تماشا، ہوں بھی باہر ڈھول وجن لگ بنے تو پتہ نہیں کتنے لوگ باہر ہی رک ویسے نماز ہی چھوڑ دے سے۔ تجارتاً او لہون، لہو لاب، ان فدو الیہا، او ادھی طرف بکھر ویندن، ادھی طرف چلے جاندن، وَتَرَكُوكَ قائمات، محبوب تھانو کھڑا چھوڑ ویندن۔ حضور خطبہ دے رہے ہیں کھڑے ہو، لیکن حضور اللہ کریم نے فرمایا محبوب انہاں اپنے امتیاں نو، اپنے غلاماں نو دس دیو۔ کہ دس دیو؟ فرمایا کل، اے محبوب فرما دیو ما عند اللہ، جیڑا تساں مسجد وچ آنا نا تے اللہ دا ذکر کرنا تے اللہ ایدے بدلے وچ جیڑا تھانو ثواب اور اجر عطا فرمانا، فرمایا خیر، اے بہتر ہے من اللہو، اس کھیل تماشے نالو، ومن التجارت، تے اس تجارت نالو۔ اساں تے تجارت واسطے بیٹھے رہے ہیں نا، لیکن اللہ دے محبوب، اللہ دا قرآن آکھ رہے ہے کہ او تھوڑے واسطے بہتر ہے کہ تسی مسجد وچ آ کے اللہ دا ذکر کرو، اللہ دی عبادت کرو، اے تھوڑے واسطے بہتر ہے اس تجارت نالو تے اس کھیل تماشے نالو۔ فرمایا واللہ خیر الرازقین، اور فرمایا اللہ بہتر رزق دینے والا ہے۔ رزق کون عطا فرماندا ہے؟ اللہ عطا فرماندا ہے۔ لیکن اسی آدھے ہیں میں جمعے دی اذان تو بعد بھی دکان کھول کے بیٹھا رہنا ہے، ریڑی لائی رکھنی ہے تاکہ میرے گاہک آندے رہن تے میں شاید زیادہ پیسے کما لیسا۔ قرآن فرمایا نہیں، رزق دینے والی میری ذات ہے، اے تھوڑی اس تجارت نالو اے بہتر ہے کہ تسی میرا آ کے ذکر کر دے تے میں جوڑا تھانو عطا فرمانا وہ بہتر ہونا ہے تھوڑی اس تجارت دے نالو۔ لیکن اج اسی اے حکمت جمعے دی بھول چکے ہاں، اسی اپنے دنیا دے کام وچ پورا ہفتہ ہی دنیا دے کام کردے رہنے ہاں، لیکن ایک دن جڑا اللہ تعالیٰ نے اپنی عبادت اور ریاضت واسطے سانو اودے وچوں بھی تھوڑا جہا ٹائم عطا فرمایا کہ فرمایا اس وقت چاہ کے میری عبادت کر لو اور پھر اس تو بعد اپنا روزگار کھول لو، لیکن اسی لوگ اس حکمت نو بھول گئے۔ اور
حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جمعے دے دن دا ایک خاص وظیفہ عطا فرمایا. جمعے دے دن نو خصوصی طور تے حضور نے ایک وظیفہ عطا فرمایا. حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا فَأَكْثِرُوا عَلَيَّ، فرمایا جمعے دے دن نو میرے اتے کثرت نال درود پاک پڑھیا. جمعے دے دن نو میرے اتے کثرت دے نال درود پاک پڑھیا کرو. تو کثرت دے نال تاں ہی پڑھا جا سکتا ہے کہ بندہ وقت نال آ کے مسجد وچ بیٹھا ہو، وقت نال غسل کر کے اچھا لباس پا کے تیاری کر کے مسجد وچ پہنچ جاوے. جو بندہ پہنچے ہی آخر دے اتے تو اس پھر کے کثرت دے نال حضور دے اتے درود فرمایا اکثر الصلاۃ، فرمایا زیادہ کثرت دے نال درود پاک پڑھو جمعے والے دن میری ذات دے. حضور نے جمعے دے دن نو فضیلت بیان فرمائی. فرمایا جمعے دے دن نو آدم علیہ السلام نو اللہ نے پیدا فرمایا. جمعے دے دن نو ہی آدم علیہ السلام دا وصال ہویا. جمعے دے دن نو ہی قیامت قائم ہونی. فرمایا جس ویلے جمعے دا دن ہوندا ہے نا، حدیث پاک وچ آندا ہے ساری کائنات دیا چیزاں ڈر رہی ہیں انہوں کہ جمعے نو قیامت ہی نہ قائم ہو جائے سوائے انسان. ایک انسان ایسا ہے جڑا غفلت دے شکار ہوندا ہے، وہ اپنے کماں وچ دنیا دے معاملات وچ مشغول ہوندا ہے، انہوں کو نہیں خطرہ ہوندا بے قیامت بھی اس جمعے نہ آ سکتی ہے. فرمایا ہر چیز ڈر رہی ہوندی ہے سوائے انسان دے، یہ غفلت دا شکار ہوندا ہے. تو حضور نے فرمایا کثرت دے نال میرے اتے درود پاک پڑھیا کرو. جمعے دا دن سارے دنوں دا سردار دہاڑا ہے، سارے دنوں دا سردار دہاڑا ہے. اور ادھے وچ خصوصی طور تے اللہ تعالیٰ دے تھوڑا جہا وقت سانو اپنی عبادت واسطے خاص کرنے دا حکم فرمایا ہے. تو اللہ تعالیٰ سانو یہ توفیق عطا فرماوے کہ اسی حضور دی بارگاہ وچ کثرت دے نال درود پاک پڑھیا کریے. جمعے دے دن نو خاص اہتمام کیتا کرو کہ اللہ دے محبوب دی بارگاہ وچ زیادہ درود پاک پڑھیے. مثلا پہلے اگر تسی ایک تسبیح روزانہ پڑھ دے ہو تو کوشش کیتی کرو کہ جمعے والے دیہاڑے 3 تسبیح ہو. جمعے والے دیہاڑے زیادہ درود پاک پڑھیا کرو کہ حضور دی خواہش ہے. حضور حکم فرما رہے ہیں فاکثروا الصلاۃ فی یوم الجمعہ، جمعے کے دن نو میرے اتے کثرت دے نال درود پاک پڑھیا کرو. اللہ تعالیٰ مینوں اور تساں سارے نو کثرت دے نال درود پاک جمعے والے دن پڑھنے دی توفیق عطا فرمائے. اس واسطے میری سارے دوستاں نو گزارش ہے کہ جمعے دے دن نو غفلت وچ نہ گزاریا کرو. اللہ تعالیٰ دی یاد وچ وقت نال آ کے اللہ تعالیٰ دے کلام نو سنیا، اللہ تعالیٰ دے محبوب دی احادیث نو سنیا. جمعے دا ایک کوئی مطلب نہیں جڑا اساں سمجھ لیا کہ 2 فرض آ کے پڑھے. جمعے دی حکمت یہ ہے کہ تساں دین دا کچھ پیغام سن کے جاؤ تاکہ اس ہفتے تھوڑی رہنمائی ہو جاوے، تسی او دے مطابق اپنی زندگی بسر کرو. لیکن ساڈے کول سارا ہفتہ ہی دنیا دے کماں وچ گزار دیاں تے جمعہ ہی اپنا دنیا دے کماں وچ گزار دے. حالانکہ یہ دن اللہ تعالیٰ دے خصوصی طور دے ایک تھوڑا جہا وقت دا خاص حصہ مقرر فرما دیتا کہ تسی میری بارگاہ وچ آ کے مینوں یاد کیتا کرو، میرے محبوب نو یاد کیتا کرو. تو اللہ تعالیٰ مینوں بھی اور تساں ساریاں نو جمعے دے دن خاص اہتمام کرنے دی توفیق عطا فرمائے. وقت نال حاضری دیتی کرو. میرے واسطے نہیں، اپنی اصلاح واسطے میری تے کوشش ہوندی ہے کہ میں تھانوں دین دساں، قرآن دساں، احادیث دساں تاکہ تساں لوگ بھی اور میری بھی اصلاح ہوئے تے نال نال تھوڑی بھی اصلاح ہو. اللہ کریم اساں سارے توفیق عطا فرماوے. وآخر دعوانا الحمدللہ.